اک واری نا رات ستیاں نا گامے مراسی نوں خواب آیا بئی میرا اندر نا مٹھیائیاں دا بھریا پیا وے۔ اوہدی اچانک اکھ کھلی تے اٹھ کے نس پیا، اندر نہیں ویکھیا بئی مٹھیائیاں دا بھریا کہ نہیں۔ تے جا کے مسجد دے وچ اعلان کروا تا کہ پورے پنڈ دی شام نوں دعوت اے میرے گھر۔ ہن سارا پنڈ حیران ہو گیا بئی شام نوں ہر گھر دے وچوں روٹی منگ کے کھان والا اعلان کروا رہیا کہ میرے گھر دے وچ دعوت اے، کس طرح ہو سکدا وے؟ سارے لوک پریشان ہو گئے۔ اونے چر نوں نسیا نسیا اوہ گاما گھر آ گیا تے اپنی زنانی نوں آہندا بئی میں سارے پنڈ دے اگے دعوت دا اعلان کروا آیا۔ اوہنے آکھیا، میں وی ایہہ سنیا تے میرے تے پیراں تھلوں زمین نکل گئی اے بئی توں پورے پنڈ چ دعوت دا اعلان کروا دتا تے آپاں پورے پنڈ نوں کھوانا کی اے؟ گاما آہندا، کیوں، اپنا اندر مٹھیائیاں دا بھریا؟ اوہنے کہیا، کملیا، اندر تے شے ای کوئی نہیں۔ آہندا، میں تے خواب چ ویکھیا تے میں کہیا پتہ نہیں سچی مچی دی گل اے۔ اوہ آہندی، ہن شام نوں سارا پنڈ اپنے گھر آوے دا تے کی کھواواں دے آپاں نوں، کی منہ وکھاواں دے اوہناں نوں؟ گاما مراسی آہندا، توں کھلو جا، ایویں میرے کول حل ہے وے، شام آئے دی تے آپاں سوچ لاں دے۔ توں نا جیہڑا ویہڑے دا اپنا صحن اے نا، ایہدے وچ دریاں دریاں تے کوئی کھیس، کوئی پلیاں پلیاں وچھا دے، بندیاں دے بہن جوگا تھاں بنا دے۔ ہن جدوں بندیاں دے دعوت the time ہویا تے گامے مراسی نے اک ہتھ دے وچ پانی والا لوٹا پھڑیا تے اک ہتھ دے وچ تولیہ پھڑیا تے اگے ہو کے تے کھلو گیا بوہے دے وچ۔ ہن پنڈ دا جیہڑا وی بندہ آوے، چودھری صاحب آ گئے، ملک صاحب آ گئے، رانا صاحب آ گئے، چیمہ صاحب آ گئے، جیہڑے وی چودھری سن نا پورے پنڈ دے، سارے اکٹھے ہو کے تے آ گئے۔ ہن ہتھ دھوائی جائے تے تولیے نال صاف کروائی جائے تے آکھے، بہہ جاؤ، بہہ جاؤ۔ جدوں ویکھ لیا نا گامے نے کہ پورا پنڈ جیہڑا نا آ گیا وے اکٹھا ہو کے، تے جا کے ہتھ بنھ کے کھلو گیا، آہندا، میں تے صرف اینے جوگا ای ساں، صرف تہاڈے چودھریاں دے ہتھ دھوا کے تے صاف کروا سکدا ساں۔ ایہنوں ای تسی میرے ولوں دعوت سمجھو تے ایہنوں قبول کر لیو۔ میں اینے جوگا ای ساں، ماڑا بندہ ساں۔ گل ایہہ وے بئی اج ساڈے سیاستداناں دے ایہہ حالات نیں۔ پہلوں تے سانوں بڑیاں بڑیاں وڈیاں گلاں سنا دیندے نیں کہ میں حکومت دے وچ آیا تے میں اس طرح کر دینا، میں آیا تے میں آہ کر دیاں دا، بڑے بڑے سبز باغ وکھائے جاندے نیں۔ جدوں حکومت دے وچ آ جاندے نیں، اودوں سارے ساڈے جیہڑے ایہناں نے وعدے کیتے بھل جاندے نیں۔ پرت کے 5 سالاں بعد سانوں سد کے جلسیاں تے صرف ساڈے ہتھ دھوا کے، صاف کروا کے تے آہندے نیں، بہہ جاؤ، اسی اینے جوگے ای ساں، ہن اگلی واری تسی سانوں ووٹ دے دیو تے اسی آہ کم کر دیاں دے۔ گل ایہہ بئی پچھلے 5 سالاں دے وچ تسی کی کیتا؟ پچھلے 30 سالاں چ کی کیتا؟ 75 سال ہو گئے اس ملک بنے نوں، تساں کی کیتا؟ ایہناں کول کوئی چیز نہیں سانوں دسن واسطے۔ ساڈے ملک دے وچ سیلاباں نوں روکن واسطے، ساڈے زمیندار نوں بچان واسطے کالا باغ ڈیم ضروری اے۔ ایس ٹائم پورے ملک دے وچ کوئی ایسی سیاسی پارٹی نہیں کہ جیہڑی حکومت دے وچوں باہر ہووے۔ ہر سیاسی پارٹی ایس ٹائم حکومت دے وچ اے۔ تے میں ایہناں نوں پچھنا چاہنا واں کہ تہانوں کون روکن ڈیا ایس ٹائم؟ اپوزیشن تے ملک دے وچ ہے ای کوئی نہیں، ساری حکومت ای حکومت اے ایس ٹائم۔ تے تہانوں کالا باغ ڈیم توں کون روکدا اے؟ جیہڑا میرے ملک دا کسان ڈب رہیا وے۔ میں اوہناں بھراواں نوں وی دسنا چاہنا جیہڑے آکھن دے آہندے نیں سندھ ڈب جے دا، نوشہرہ ڈب جے دا، کے پی کے ڈب جے دا کالا باغ ڈیم بنن نال۔ اوہ بن تے لین دیو، کوئی وی نہیں ڈبن لگا۔ میرے ملک دی ایہہ ریڑھ دی ہڈی اے اک، ایہہ اگر بن جاوے نا تے میرا ملک دا پورا زمیندار خوشحال ہو سکدا اے۔ اج ہن ادھا ملک ساڈا ڈب گیا وے، لیکن ادھا ہن سوکے نال اے، نہراں چ پانی نہیں وگدا پیا۔ کسان پریشان اے، کھاد اونج نہیں لبھدی پئی، ہر چیز دو گنا مہنگی ملدی اے پئی، سپریواں دے ریٹ ڈبل ہو گئے نیں۔ لیکن حکومت کی اے، صرف ساڈے ہتھ دھوانے نیں، بس اوہ دھوا دتے نیں۔ باقی اوہ ٹائم آؤن والا اے، ہتھ دھوا کے تولیہ مروان دے تے کوئی ساڈے بھرا اگے لا کے نس پین دے ایہناں دے، اگے لا کے نس کے تے منتاں کر کے ووٹ پوا دین دے، اوہ 5 سالاں لئی چلے جان دے، اسی فیر اوسے طرح ای ویہندے رہ جانا۔ یار، میری تہاڈے اگے ہتھ بنھ کے گزارش اے، کوئی سوچ لوو۔ ساڈے ملک دی ریڑھ دی ہڈی اے زمیندارا، ایہدے بارے نہیں تسی سوچدے تے تساں اگانہہ ساڈے بچیاں دے بارے کی سوچنا وے؟ اج تسی سارے ای ایہدے وچ جے حکومت دے۔ تے باقی میرے خیال دے وچ میرے بھرا جیہڑے نیں سمجھن والے نیں، سمجھدار نیں، صحیح ووٹ دا فیصلہ کرن گے۔ امید بڑی اے، انشاءاللہ اللہ پاک بہتر کرے دا اس ملک لئی وی، تہاڈے لئی وی تے میرے لئی۔